میرے یو تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماتے نے کدی کدی میرا دل کردا ہے میں اللہ کو دعا کراں، مولا کریم میرے بندیاں نو عذاب قبر سنا دے، مردیاں دیاں چیخاں سنا دے، لیکن پھر میں ڈر لگ جانا وا اگر تانوں مردیاں دیاں کو بکاواں سنا دتیاں جاون تے تسی مردیاں نو قبراں تے دفن کر نہیں چھڑ دیو۔ اتنی خوفناک آوازاں نے انج خوفناک طریقے دے مردے جناب روندے نے دیا ہو بکا کردے نے۔ اللہ اکبر اللہ، او شرافیہ میں تینوں پوچھنا چاہنا، تینوں یقین نے لوکاں دیاں گلاں تے اج چودھری تے نمبردار اپنے ڈیرے تے پھب کے بیٹھا ہے نا، ایک بندہ آیا انہیں آکھیا چودھری صاحب میں کنے ویکھ کے آیا وا تواڈے گھر اندر ایک سپ لنگیا جاندا ہے۔ چودھری جلدی چودھری بھی اٹھیا جٹ اندر ایک سوٹا پکڑیا ہے، ایک بندہ مجلس وچوں بولیا ہے چودھری صاحب بیٹھ جاؤ، اے تے بندہ جھوٹیاں گلاں کردا ہے، اے تے بندہ سچ بولدا ہی کوئی نہیں، تسی ایویں اودے مگر لگ گیا جے۔ اگوں چودھری کہندا یار گل سنو نا، منیا بندہ جھوٹ بولدا ہے پر اج نے گل بڑی وڈی کیتی ہے، میں گھرے جا کے ویکھاں تے صحیح کتے باقی میرے گھر اندر سپ نہ ہووے۔ ایک جھوٹا بندہ کہے تیرے گھر اندر سپ ہے، بھج کے گھر اندر چلا جانے، پوری کائنات دے سردار پیغمبر نے آکھیا ہے بدعقیدہ تے بے نماز بندے دی قبر اندر 99 سپ ہون گے۔ اس پیغمبر نے آکھیا جے دی زبان اندر شک کوئی نہیں، اس پیغمبر نے آکھیا جڑا زبان چ بولدا ہے تے رب دی مرضی نال بولدا ہے، اس پیغمبر نے آکھیا جس پیغمبر نو نہ تکے وحی کیا جاندا ہے وہ جھوٹیاں تھیاں مندا پھرنا، سچے پیغمبر دی کیوں نہیں ماندا؟ تینوں پیغمبر دی زبان تے یقین نہیں؟ کیا تینوں عذاب قبر تے